یہ جڑا اقرار رسالت ہے نا، اقرار رسالت اس دے کچھ تقاضے ہیں، تقاضے مطالبے اور تقاضے اس اقرار دے۔ جدہ میں آکھیا نا کہ جس ہستی دا نام محمد ہے او اللہ دے رسول ہیں صلی اللہ علیہ وسلم، اس دے کچھ تقاضے ہیں، کچھ مطالبے ہیں۔ اس دا پہلا مطالبہ اے ہے کہ جس ہستی نو میں اللہ دا رسول منیا، جس ہستی نو میں اللہ دا نبی منیا، ہن میں ساری کائنات دے لوگاں تو ود کے انہاں نال محبت کرنی ہے۔ اے اقرار رسالت دا پہلا تقاضا ہے۔ اپنے ماں باپ تو ود کے، اپنی اولاد تو ود کے، اپنے کنبے قبیلے تو ود کے، اپنی برادری تو ود کے، اپنی تجارت تو ود کے، زمینہ تو ود کے، مکانہ تو ود کے، بنگلیاں تو ود کے، زیور سونا چاندی کائنات دی ہر چیز تو ود کے میں محبت کرانگا حضرت محمد صلی اللہ علیہ وسلم۔ یہ پہلا تقاضا ہے محمد الرسول اللہ پڑھندہ۔ اگر وہ بندہ سب تو ود کے آپ نال محبت نہیں کرتا، او اللہ دے کاغذاں چ مومن ہو، اللہ دے کاغذاں چ مومن نہیں۔ قرآن نے گواہی دیتی، سورۃ توبہ دے اندر گواہی دیتی، 8 محبتاں گنیاں اللہ، کتنیاں؟ تھوڑا جا میرے نال بولو، کتنی؟ ایو جی شیاں گنیاں جنہاں نال فطرتی طور تے محبت ہے۔ ہر انسان نو فطرتاً محبت ہوندی ہے۔ کل ان کان آباؤکم، کرو مانا آباؤکم و ابناؤکم و ازواجکم و عشیرتکم و اموال اقترفتموها و تجارت تخشون کسادها و مساکن ترضونها۔ پہلے نمبر تے گنے ماں باپ۔ انسان نو فطرتی طور نال محبت ہوندی ہے ماں نال، باپ نال۔ پھر گنے پتر تے دھیاں۔ انسان نو فطرتاً اولاد نال محبت ہوندی ہے۔ پھر گنے بھائی، بھائی جڑے بازو ہوندے تے انہوں تے بڑے توقعات وابستہ ہوندیاں بندے نو، او گنے۔ پھر گنیاں بیویاں، فطرتی طور تے انسان نو اپنی بیوی نال محبت ہے۔ پھر گنیا کنبہ تے قبیلہ، قبیلہ تے کنبے نال لوگ محبت کرتے ہیں، انہاں واسطے لوگ قربانیاں دین دیں۔ پھر گنیا وَأَمْوَالُ اقْتَرَفْتُمُوهَا، تہاڈے او مال جنہاں نو تساں بڑی محنت نال کمیندے ہو، محنت نال۔ ایک مال او ہوندا جڑا مفت وچ آ جائے، مثلا وراثت وچ لب گیا۔ کئی واری تساں نہیں ویکھیا بھئی وراثت وچ مال لبیا تے جڑے پتر ہیں انہاں عیش وچ، تے جڑا کمائی نال کمائی جائے خون پسینے نال محنت نال، اس نال بندے نو فطرتی طور تے کی ہوندی ہے، اس نو گنیا وَأَمْوَالٌ اقْتَرَفْتُمُوهَا وَتِجَارَةٌ تَخْشَوْنَ كَسَادَهَا، تے تہاڈی او تجارت تے کاروبار جس دے مندے پے ونجن تو ڈردے رہندے ہو، کساد بازاری کدائیں ریٹ گھٹ نہ ونجن، وَمَسَاكِنُ تَرْضَوْنَهَا، تے تہاڈے او بنگلے تے کوٹھیاں جنہاں نو ویکھ ویکھ کے خوش ہوندے رہندے۔ کتنیاں شیاں گنیاں؟ 8 شیاں گنیاں اللہ۔ اے دے مقابلے چ اللہ 3 شیاں گنیاں۔ احب الیکم من اللہ ورسولہ وجہاد فی سبیلہ، اگر انہاں 8 شیاں نال تہان زیادہ محبت ہے، انہاں 8 شیاں نال تہان زیادہ پیار ہے، من اللہ ہے، کس تو زیادہ؟ ورسولہ، اللہ دے رسول تو ود کے، وجہاد فی سبیلہ، تے جہاد فی سبیل اللہ دے جذبے تو ود کے، انہاں 8 شیاں نال اگر تہان زیادہ محبت ہے نا، فتربصوا،
انتظار کرو تہاڈے تے میرا عذاب کس ٹائم اتردا. فتربصوا حتی یاتی اللہ بامرہ. کتنی شیاں گنیاں اللہ؟ 8. مقابلے کتنی گنیاں؟ 8 ماں باپ پتر دھیاں بھرا کنبا قبیلہ چاچے مامے پھوپھیاں ماسیاں مال تجارت کوٹھیاں بنگلے مکان. تے مقابلے کتنی گنیاں؟ تے کہ آکھیا اگر انہاں ترائے نالوں انہاں شیاں نال محبت کر دیو فتربصوا انتظار کرو انتظار میرا عذاب تواڈے اتے کس وقت اتردا. اے جڑا بندے دا ضمیر ہے نا اے سب تو وڈا مفتی ہے. اس تو وڈا مفتی اے جڑے علماء کول فتوے پوچھ دیو نا میں یہ کام کیتا جائز ہے کہ ناجائز ہے کدی کدی اس کول بھی پوچھیا کرو. کام کرنے لے اس کول بھی پوچھیا کرو. اس تو صحیح فتوہ کوئی نہیں دیندا. اے جڑا بندے دا ضمیر ہے نا یہ سب تو بڑا مفتی ہے. جتنے لوگ اتھے بیٹھے ہو ترازو قائم کرو. دل دے اندر ایک ترازو قائم کرو. جتنے لوگ بیٹھے ہو ترازو قائم کرو ترکڑی قائم کرو. ایک پلڑے چ رکھو 8 محبتاں دوے پلڑے چ رکھو 3 محبتاں. چاؤ ترکڑی چاؤ تے کرو فیصلہ کیڑا پلڑا جھک گیا. ہنکا چپ کر گئے ہو بولو کوئی سچ بولو. 3 والے تو وہ بولو 8 والے تو وہ بولو. 3 والا واقعی 8 والا نہیں جھکیا. ان 8 شیاں نالوں تو 3 نال زیادہ محبت ہے. کرو نا ضمیر دا فیصلہ ہے جڑا ضمیر ہے مفتی ہے سب تو بڑا اس کو لاؤ نا فیصلہ. آکھو سان نہ 3 نال زیادہ محبت ہے. کرو فیصلہ پھر میں نتیجہ کڈھاں. واجلے شادی ہوندی ہے تے نڈے دا ماما ڈھول لے کے آندا اس ویلے ماما اگوں کیوں آندا تے نبوت پچھاں کیوں لگ جاندی ہے؟ کیوں؟